جلد درد گھرانے پر سبی احمدان چاچان پر دوستو پچند میں بیریل بھی سر سنین جو کہ محبتہ سانجے گیت گیا سانی سر پرستی اللہ جناب جوڑی نجیم صدو صاحب پاپا رضاو اللہ صاحب ارانا ارشد صاحب رانا ناصر صاحب دیوی دا سنا دے نانل صاحب کا ہیڈ کوٹ صاحب کا کبڑی کھڑی اسلام پولی صاحب جانے محبتہ سانجے گیت گیا اور آئی کا پہلی مقابلہ میرے بیرو دوستو دو ورس چولا آخری کار دونگا دے مواسے آج آنا کبڑی جا دنگ پیش بھائی آرم اگل صاحب رانے میرے اندر میرے کھیڑ بنا دے زینے آپ کا شکریہ اور اچھی بات مہیا کرتے ہیں آرف سور سے اس کا بتا کھڑا آج یہ اس کا اچھا داری دونے ٹیمہ پر مدان دے وچ ہام دے وچ اندر آنا جی
شكريا بڑی مہربانی اتلیا دھولے ڈیما جی سن میدان دے وچ 325 دلم دا مقابلہ 200 کبڈی اس نے جو بھی کھیل میدان دے اندر پنڈ 200 اور اس نے سرفراز داما بھوجی جو جٹ کے وچ دیکھیا کیڑا منڈا اس نے بجلی بورڈ دے فرنٹ وچ چمڑو کڈنا ہوگی ٹکر اور پھر کنی والا جاپی لگا پر دیکھیا فوائد دے حصے اس نے مقصر شلو شلو
پاکستان آرمی اور انڈرچاس مارن چوتری منازل مانگر سے بڑی گربانی چوتری شاہر جبار مانگر سے بڑی گربانی کی حیث ہو گیا رانا راشا صاحب آدھر ایک گوٹا کرانی کر رہے ہیں کوشش کہ دو پھل بھی کرا دے رانا سوچ کے لئے دا ہوں کی بھی چھڑا گے نمبر ہے جسرا پردہ نمبر 202
پھر پایا کبڈی کاشی مار مورے طیب چار تے ملک اواس تے ملک مسمبل تے سپارا چون ودو دیکھ لا گیا اے سب تے بلے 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 کہ رب آکھیا خیال نہ پو ساڈے شی سب فقیر دا دوست کہا دوجا وانگ بولیا دے شلے ساڈی ذات صفا تے پیش کہا وما دا وطن دما نال تے ذات جوگی ساڈا صاف قبیلے دا پیش کہا تاری مارو سپارے واسطے دیکھدے ہاں چکے جاپ کرتے ہیں مڈے نے سٹار چھا دے اپنے گرو دی پاگلا شملا چا کردا ویلڈ زندہ باد چا کر نمبر 285 راڑا بابر ادھر پھر آ گیا محمد استفان مورے آ گیا چار جابی افتاری چند دی دھرتی دے آو دیکھ لگا اے کاپا فوجی بلدی بلے دا صدکے بلے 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 ایک بندے اسمان ایک بندے فوجی دو دے ایک بندے وڈا تجربہ ایک بندے جوانی بلے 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 آئے ہائے صدکے اس پار واسطے تاری ضرور مارا گے ہاں صدکے دو تھوڑے دو بڈیا بڈیا تھاما تے گل کر ادھروں پھر پائے گا کبڈی پھر میدان دے اندر سپارا جیو سپارا لیکن
نمبر ہو اگلی گل کرنگے دربان سے بھائی جی پوائنٹ سے کیڑی ٹیم نے ایجا مقابلہ پھر کیتا کہ کیڑی ٹیم نے ایجا میچ وچ کیتا لو جی 25 پوائنٹ ہے کہندے 48 16 36 پوائنٹ 202 تاڑی مارو ایک پوائنٹ رہندا ہے پہلا مقابلہ دل دیو خود جیتا چاچا نمبر 202 ودیا میچ میرے کو دوسرا مقابلہ شروع ہون جا رہا ہے پھر سے ظلم دونوں ٹیموں کے درمیان شروع ہوئی تفصیل سے